علیکم دوستوں, میں آپ دوست آپ کے ساتھ یوٹیوب چینل دے پہ اپنا پاکستان لالے جان. آج نا اتھے ایک نوے طریقے دا پانی کڈدے پئے ہیں نہر دے وچ, چھوٹا جا میٹر لگا ہوئے تے ایدے حوالے نال نا مزید تھوڑا ان شاء اللہ ویڈیو دی خیر تو اللہ دے حکم نال اے پانی کاڈ کے دے گا پودا کو سیراب کرن دی کوشش کر رہے ہیں تے باقی اللہ دے حکم نال تھوڑا نال نال Thank you.